ہور جی سہیل بھائی، ایہہ جی سہیل بھائی نیں، ایہناں نے اج دعوت کیتی۔ وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. اوہ پلیٹ نہیں پانی، اوہ چھوٹی پلیٹ ہے جی، اک ادھر پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھیناں نوں تے بھراواں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال، الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے جناب اسیں آ گئے آں اپنے ٹاؤن چ الحمدللہ۔ تے ٹاؤن چ بیٹھے دے آں، ماشاءاللہ اوہناں نے نواں ای بنایا جناب بس سٹاپ تے عوام دے بہن واسطے، رفاہ عامہ دا کم ماشاءاللہ۔ تے ویکھ لو بیک گراؤنڈ کنی سوہنی اے ماشاءاللہ۔ تے ایہہ جی لیزر کٹنگ ہوئی دی اے جی، ایہہ جیہڑی پلیٹ پچھے لگی دی اے تے کرسیاں لگی دیاں نیں۔ تے نماز اسیں پڑھی اے جی عصر دی ماشاءاللہ۔ تے ہن اسیں نا ایتھے دوست ساڈے نیں بڑے پیار والے، اوہناں نے ساڈی کیتی دی افطاری، بڑی وڈی افطاری ماشاءاللہ۔ تے ٹھیک اے جی۔ تے دوستو، ایس توں پہلاں کہ اسیں جا کے افطاری کریے، تے تہاڈے اگے اک ریکویسٹ اے کہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے فیر چلیے جناب اوتھے افطاری کرن۔ ٹھیک اے دوستو، تے تسیں ساڈے نال نال رہنا، تہانوں شیئر کرنے آں۔ تے بڑا زبردست انتظام کیتا دا اوہناں ساڈے واسطے، تے اوہناں دی محبت اے۔ تے اوتھے جا کے ہن تہانوں انشاءاللہ تہاڈے نال باقی شیئر کرنے آں۔ اوکے جی۔ السلام علیکم جی۔ ہور جی سہیل بھائی، ایہہ جی سہیل بھائی نیں، ایہناں نے اج دعوت کیتی دی اے ساڈی افطار پارٹی، بڑی بگ، بگ، بگ۔ تے ایہہ جی ملک سہیل صاحب نیں ماشاءاللہ۔ ایہہ دونوں بھائیاں نے دعوت کیتی دی اے، بڑے اچھے پیار والے دوست نیں ساڈے۔ تے ہن جناب اسیں چلے آں اندر، ایہہ لے کے چلے نیں سانوں جتھے ایہناں انتظام کیتا اے۔ چلو جی۔ چلو جی کیمرہ مین۔ آیو جی۔ تے ایہہ لے لئی۔ تسیں اندر جاؤ جی، تسیں اندر جاؤ، تسیں اندر جاؤ۔ چلو۔ اگے لے آؤ دروازے، جتی اگے لے آؤ۔ لو جی، ماشاءاللہ آ گئے آں جی ملک زیب صاحب دے گھر جناب، بیٹھک چ، جتھے ایہناں انتظام کیتا دا افطاری دا ساڈا۔ ماشاءاللہ جی، چیک کراؤ جی ایہناں دیاں ریسپیاں، ڈشاں، افطار ریسپی۔ ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کی کی بنایا دا، دسو ذرا۔ ایہہ تہانوں پتا ای اے جی ساریاں۔ نہیں، تسیں دسنا نا، سٹارٹنگ کرنی اے اسیں دیہاڑی۔ چکن سموسے نیں جی۔ ماشاءاللہ۔ اور نگٹس نیں۔ ٹھیک اے۔ فیر کھجوراں نیں۔ ٹھیک اے۔ ایہہ پلاؤ اے جی، چکن پلاؤ اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ فیر ایہہ منٹ اے، ایہہ منٹ اے جی۔ ماشاءاللہ جی۔ ایہہ جی چرسی مٹن۔ کیا بات اے یار۔ ایہہ جی چرسی مٹن بنایا۔ ہن تسیں نا پورا ویو کیمرہ مین۔ ایہہ دہی بھلیاں جی۔ ملک صاحب، تسیں تے پیروں کڈھ چھڈیا۔ ایہہ نثار چرسی۔ چرسی مٹن۔ چرسی مٹن۔ سٹینڈ تے لا دو، اوتھے پانی پلیٹ یعنی کہ چرسی مٹن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. ہم سب کے روزوں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اے اللہ، قرآن پاک کی تلاوت کو اپنی بارگاہ میں قبول فرما۔ آمین۔ اے اللہ، دیگر ذکر و اذکار کو اے اللہ اپنی بارگاہ میں قبول فرما۔ آمین۔ اے اللہ، جب تک زندگی ہے، ایمان پر استقامت نصیب فرما۔ آمین۔ اے اللہ، اعمال صالحہ کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ اے اللہ، حضور علیہ الصلوٰۃ والسلام سے سچی محبت نصیب فرما۔ آمین۔ اے اللہ، آپ صلی اللہ علیہ وسلم کی سنت اعمال سے وابستگی نصیب فرما۔ آمین۔ اے اللہ، سنت کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ اے اللہ، حضور علیہ الصلوٰۃ والسلام نے جتنے بھی امت کے لیے خیریں مانگی ہیں، اے اللہ، وہ سب خیریں ہم سب کو عطا فرما۔ آمین۔ اے اللہ، جن شروں سے پناہ مانگی ہے، اے اللہ، ان سب شرور سے ہم سب کی حفاظت فرما۔ آمین۔ اے اللہ، جب تک زندگی ہے، ایمان پر استقامت نصیب فرما۔ آمین۔ اے اللہ، اعمال صالحہ کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ اے اللہ، اپنی ذات کے علاوہ کسی کا بھی محتاج نہ بنا۔ آمین۔ اے اللہ، تیرے خزانوں میں کوئی کمی نہیں۔ اے اللہ، ہمارے ایمان میں کمی ہے۔ اے اللہ، ہم سب کے اوپر اپنا خصوصی رحم والا، کرم والا، فضل والا معاملہ فرما۔ آمین۔ اے اللہ، ملک عزیز پاکستان کو امن کا گہوارہ بنا۔ اے اللہ، اس کو اسلام کا قلعہ بنا۔ اے اللہ، جو اس ملک کی خیر چاہنے والا ہے، اے اللہ، جو بھی ہے، جہاں بھی ہے، اے اللہ، اس کی حفاظت فرما۔ آمین۔ اے اللہ، جو اس ملک کو شر کی نگاہ سے دیکھنے والا ہے، اے اللہ، جو بھی ہے، جہاں بھی ہے، اے اللہ، اس کو نشان عبرت بنا۔ اے اللہ، مظلوم مسلمانوں کی غیب سے مدد و نصرت فرما۔ اے اللہ، بالخصوص فلسطین اور غزہ کے مسلمانوں کی غیب سے مدد و نصرت فرما۔ آمین۔ اے اللہ، ظالموں کو ہدایت نصیب فرما۔ آمین۔ اے اللہ، اگر ان کے مقدر میں ہدایت نہیں ہے تو چن چن کر نشان عبرت بنا۔ آمین۔ اے اللہ، سعادت کی زندگی اور شہادت کی موت نصیب فرمانا۔ آمین۔ اے اللہ، ہم سب کا خاتمہ بالایمان فرمانا۔ آمین۔ اے اللہ، جب نزع کا عالم طاری ہو، اے اللہ، ہم سب کی زبانوں پر جاری ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آمین برحمتک یا ارحم الراحمین۔ ہے ٹائم اجے وی؟ اجے وی ٹائم ہے۔ دعا آپ ہی پڑھی جاندے۔ بہت ضروری۔ ہاں بھائی، کی کھانا دسو یار؟ چنے دو پا۔ چنے۔ آپ کے لیے۔ وڈا چمچ۔ ایک کوئی ادھر دے دے بس بھر کے نا، بڑھیا۔ پلیٹ دو، تین بھائی نوں دو۔ ٹھیک ہے۔ مطلب چمچ دو کتھے نے؟ کر دے۔ لو، بسم اللہ۔ اوہ پلیٹ ہی کھولو۔ اوہ چھوٹی پلیٹ ہے جی، ایک ادھر پئی۔ ہاں، ایہہ ٹھیک۔ بسم اللہ۔ ایک منٹ، ایک منٹ، اٹھ کے نا یار، سارے بندے وچ آن، ایہہ جے۔ لو سر۔ لیاؤ جی، بسم اللہ۔ بڑا باؤ رمضان دا۔ مساں ہی ملیا، 5، 7، 10۔ کوئی گل نہیں، ایہدے اتے وی چل جانا سی کم۔ ہاں۔ ایہہ سکا ہے۔ کوئی گل نہیں، روٹی وی کھانی ہے۔ لو، بڑے نا۔ ہور پا دے۔ پا دو، پا دو، چاول پا دو۔ اچھا۔ امتیاز، ایہہ پا اتے یار۔ بڑھیا۔ چلو۔ ایہہ صاحب کی سکی سکی ہے، تاں ایہنوں چرسی کہندے؟ ہاں جی۔ چرسی کڈھو تسی۔ کی نے؟ بسم اللہ الرحمن۔ ایہہ جی چرسی کڑاہی ہے جی۔ ایہہ چرسی کڑاہی ہے۔ چرسی مٹن کڑاہی۔ ماشاءاللہ۔ لو جی۔ جزاک اللہ۔ ماشاءاللہ جی، پیو جی۔ او سر۔ اوہو۔ لیاؤ جی، لیاؤ۔ کیا کمال ہے جی، بڑے نیں اینے۔ ماشاءاللہ جی۔ بھرا۔ آیا اے کمال دا۔ آیا۔ آؤ جی، بسم اللہ۔ میں کیہا بندے آ گئے نیں یار، مک جانا کم۔ چیک کرو تھوڑا جیہا۔ ہن ہو گیا ہاضمہ، ہن روزہ ٹھنڈا ہو گیا تے کم وادھو ہو گیا۔ تے ساڈے نال نال رہیا کرو، تہاڈی مہربانی اے، کتے وچھڑیو نہ ساڈے۔ اچھا، اج اینڈ کرنا تسیں ساڈی۔ اینڈ کرنا جی، ہاں۔ ہاں جی۔ لو فیر سجنو، بیلیو، مترو، ملائی دیو ڈونیو، تسیں اگلے ولاگ چ وی سانوں ملیو۔ ملک صاحب واسطے خصوصی دعا۔ اچھا، دعا وی دینی اے ایہناں نوں؟ ہاں جی۔ اللہ پاک جی ایہناں دے دسترخوان نوں وڈا کرے، ایہناں دے پکان والیاں نوں جناب، روٹی شوٹی نوں پکان والیاں دے ہتھاں نوں سلامت رکھے۔ آمین۔ نسلاں ایہناں دیاں رب سوہنا شفاف رکھے۔ آمین۔ اللہ پاک ایہناں نوں اگلا پتر نال نوازے۔ ہور کیہڑی دعا دینی؟ آمین جی۔ ذہنی سکون وی رب دے۔ آمین۔ کیا بات اے جناب۔ اسیں تے دعاواں ای کرنیاں نیں، مولویاں نے سکھیا وی کی اے دعا۔ ہاں۔ ہن تسیں ساڈے نال نال رہنا تے ہن دیو اجازت۔ اللہ تہانوں خوش رکھے۔ السلام علیکم۔